گنج بخشِ فیضِ عالم، مظہرِ نورِ خدا، ناقص آرا پیرِ کامل، کامل آرا رہنما۔ السلام علیکم، کی حال اے مترو پیاریو تہاڈا؟ میں تہاڈا متر، تہاڈا میلی، تہاڈا بیلی، تہاڈا سب دا سانجھا عابد ضیاء تہاڈے نال، تے تسیں ساڈے نال جڑے ہو ویکھ پنجاب ٹی وی دے راہیں۔ مترو پیاریو، اج اسیں جس درگاہ تے موجود ہاں، کوئی وی ایس درگاہ توں انجان نہیں اے۔ تے اج اسیں داتا دربار تے موجود ہاں، داتا علی ہجویری ہوراں دی درگاہ تے موجود ہاں۔ تے داتا علی ہجویری ہوراں دی درگاہ تے کنی روحانیت اے، کنا سکون اے، ایتھے کیویں لوک زیارت کرن واسطے آندے نیں تے ایتھے کی معاملات نیں، سارے تہاڈے نال سانجھے کرنے آں۔ ساڈے نال جڑے رہو، آؤ تہانوں درگاہ دی زیارت کرو۔ داتا صاحب دا پورا نام شیخ سید ابو الحسن علی ہجویری ہے۔ کنیت ابو الحسن، پر عوام و خواص سب وچ گنج بخش یا داتا گنج بخش دے نام نال جانے جاندے نیں، جس دا مطلب ہے خزانے بخشن والا۔ داتا صاحب دا جنم 400 ہجری وچ غزنوی شہر دے نال لگدے اک قصبے ہجویر وچ ہویا۔ آپ دے والد دا نام سید عثمان جلابی ہجویری ہے۔ جلاب وی غزنوی شہر دے نال لگدی اک ہور بستی دا نام ہے۔ جیہڑے استاداں توں حضرت داتا گنج بخش ہوراں تعلیم یا فیض حاصل کیتا، اوہناں وچ شیخ ابو العباس اشکاکی، شیخ ابو جعفر محمد بن المصباح سید لاثانی، شیخ ابو القاسم عبد الکریم بن ہوازن القشیری، شیخ ابو القاسم بن علی بن عبداللہ الگرگانی، ابو عبداللہ محمد بن علی المعروف داستانی بسطامی، ابو سعید فضل اللہ بن محمد تے ابو احمد مظفر بن احمد بن ہمدان ہوراں دے نام سانوں ملدے ہن۔ داتا صاحب ہوراں روحانی کسب واسطے شام، عراق، فارس، قہستان، آذربائیجان، طبرستان، خوزستان، کرمان، خراسان، ماوراء النہر اتے ترکستان دا سفر کیتا۔ داتا صاحب نے کشف المحجوب، کشف الاسرار، منہاج الدین، رعایت حقوق اللہ، کتاب النفاذ، اسرار الحذق المعونات، سحر القلوب، کتاب بیان لہل الاعیان کتاباں لکھیاں، جنہاں وچ سانوں کشف المحجوب توں علاوہ کوئی کتاب نہیں ملدی۔ داتا صاحب فرمایا کردے سن کہ نفس نوں اس دی خواہش توں دور رکھنا حقیقت دے دروازے دی چابی ہے۔ آپ دا روضہ ناصر الدین مسعود دے بیٹے ظہیر الدین دولہ نے تعمیر کروایا اتے خانقاہ دا فرش اتے ڈیوڑھی جلال الدین اکبر بادشاہ نے 1555 عیسوی توں 1605 عیسوی تک تعمیر کروائی۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ ہوراں نے کسب فیض واسطے آپ دے مزار اتے چلہ کشی کیتی تے رخصت ہوندیاں ایہہ الفاظ آکھے کہ گنج بخشِ فیض عالم، مظہرِ نورِ خدا، ناقص آرا پیرِ کامل، کامل آرا رہنما۔ داتا صاحب دی پیشہ ورانہ زبان فارسی سی۔ داتا صاحب ہوراں دی درگاہ تے حاضری دین لئی دن نوں جاؤ یا رات نوں جاؤ، داتا صاحب دے نال پیار کرن والیاں دی گنتی دے وچ کمی نہ رات نوں آؤندی اے، نہ دن نوں آؤندی اے۔ جو دن نوں نظارہ اے، اوہی رات نوں نظارہ اے، بلکہ انج کہہ لو کہ دن دگنی تے رات چار گنی جیہڑی اے اوہ عوام داتا صاحب دے مزار تے تہانوں ملے گی۔ داتا صاحب دا جنم نومبر 1009 نوں غزنی تے آپ دا وصال 25 ستمبر 1072 نوں لاہور وچ ہویا۔ اس دے نال ہی اج دے پروگرام نوں مکانے آں۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھیو ڈھیر سارا خیال۔ میرا پیار، میریاں محبتاں تہاڈے ساریاں دے نال۔ جیوندے وسو تے کھڑ کھڑ ہسو۔ رب راکھا۔